سیدنا موسیٰ علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر پیدا ہوئے. ماں موسیٰ علیہ السلام دی پریشان ہویا بیٹھیاں نے، یا اللہ کی بنے گا کی ہوئے گا؟ ہونے فرعون دے جلاد آون گے، میرے چن جے لال نو 2 ٹکڑے کر کے میری گودی وچ پا دین گے. اللہ نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ. اللہ فرماندے نے سبائی کیتی ماں موسیٰ دی طرف، ان ارجعی موسیٰ نو دودھ پیاؤ، کلیجے لگاؤ. فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اللہ فرماندے نے موسیٰ دی امی ڈر لگی، موسیٰ نو صندوق اندر پا کر کے دریائے نیل دیاں موجاں دے سپرد کر دے. خوف اپنا نہیں کرنا تے غم موسیٰ دا نہیں کرنا. اسی موسیٰ نو تیری گود اندر لوٹا دیاں گے، اسی انہوں رسول بنا دیاں گے. جویں اللہ تبارک و تعالیٰ نے ایک اور جگہ تیری ارشاد فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ. اللہ تبارک و تعالیٰ نے شہد دی مکھی نو وحی کیتا. میاں وحی دا مطلب ہے کہ اللہ تبارک و تعالیٰ او بات دل دے اندر القا فرما دیندے نے. وحی دا مطلب نہیں ہے کہ وحی آنا نبیاں واسطے ہے. وحی دا مطلب ہے کہ اللہ تبارک و تعالیٰ او خیال دل اندر پیدا فرما دیندے نے. حضرت موسیٰ علیہ السلام او اللہ دے برگزیدہ نبی نے جدے قتل واسطے فرعون نے کئی ہزار بچیاں دی گردن تے چری پھروا دیتی تے بدبخت دے منہ جو کدی سی نہیں سی نکلی. مگر ویکھو میاں میرے رب دیاں قدرتاں دے کرشمے اللہ تبارک و تعالی نے اسی سال حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرما دیتا جس سال فرعون نے بچے قتل کرنے سن. مگر اللہ نے فرعون بدبخت کو بچا کر کے فرعون دے محل اندر پہنچا کر کے سونے موسیٰ دی پرورش فرعون دے محل وچ کرا دیتی. اینو رب کیا جاندے جی اللہ بچاون تے آوے تے دنیا دی کوئی طاقت نہیں جے مار سکدی. اہل حدیثاں دا عقیدہ ہے اللہ دی مہربانی نال اللہ بچاون تے آوے دنیا دی کوئی طاقت نہیں مار سکدی. جے رب مارن تے آوے تے دنیا دی کوئی طاقت نہیں بچا سکدی. حضرت موسیٰ علیہ السلام دی اماں محترمہ بی بی حاضر رضی اللہ تعالی عنہا سونے موسیٰ دا صندوق دریائے نیل دیاں موجاں دے سپرد کر دینیاں نے. نالے رسی بنی ہوئی ہے، جدو خطرہ ختم ہو جانا رسی کھچ لینیاں سا. ایک دیاڑے حضرت موسیٰ علیہ السلام دا صندوق دریائے نیل دیاں موجاں دے سپرد مانے کر دیتا. اللہ اکبر. سونے موسیٰ نو نوا کر کے سونے کپڑے پوا کر کے صندوق اندر پا کر کے دریائے نیل دیا موجاں دے سپرد کر دیتا. اللہ تبارک و تعالی نے پانی تے حکم لا دیتے نے، موجاں تے حکم لگ گئے. موجاں اتنیاں پھیل دیے نے جتنیاں صندوق نو لے کر کے جا رہی نے. اللہ تبارک و تعالی فرماندے نے او کا ظلمات فی بحر اللجی یغشاہ موج من
فوقه موج من فوقه سحاب ظلمات بعضها فوق بعض صندوق چلدا جا رہے اندھیرے اندھیرے چلدا جا رہے اللہ فرمانے پانی ویکھی میری امانت کدرے ڈبو نہ دے میں تیری اما نال وعدہ کیتا ہویا ہے انا راتو الیکی وجائلو من المرسلین موسیٰ دی امی اسی نو تیری گود اندر لوٹا دیاں گے اسی نو رسول بنا دیاں گے حضرت موسیٰ علیہ السلام دی بین صندوق دے نال نال جا رہی ہیں اس خیال نہ کہ ویکھاں تے سی ویرے دا صندوق کدھر نو جاندا ہے بین اپنے ویریاں نال بڑے ہی پیار کر دے ہیں حضرت موسیٰ علیہ السلام دا صندوق دریا دے اندر تیردا دریا وچوں نہر پھٹی تے نہر باغ اندر باغ فرعون دے محل اندر صندوق اوتے تک پہنچیا دائیاں نکرانیاں کھڑیاں ہوئیاں ویدیاں نے صندوق آ رہے اتنے تائیں سیدہ آسیہ بھی آ گئیاں ملکہ معظمہ مصر دی فرعون دی بیوی صندوق کھولیا تے سونا موسیٰ چند ورگا چہرہ حضرت موسیٰ علیہ السلام اندر انگوٹھا چوستے ہوئے رب دیا حمدہ پڑھ دے نظر آئے حضرت موسیٰ علیہ السلام نو سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ نے سینے نال لایا ہے فرعون بھی آ گیا ادی وقالت امرات فرعون قرۃ عین لی ولک لا تقتلوا عسى ان ينفعنا او نتخذه ولدا وهم لا يشعرون آدھی اس اکھاں دی ٹھنڈک نو قتل نہ کریں اسی انو پتر بنا لواں گے یا سانو کوئی اور فائدہ دے گا ایہو فائدہ ملیا جناب سیدہ آسیہ نو رضی اللہ تعالیٰ عنہ کہ جناب موسیٰ علیہ السلام تے ایمان لے آئیاں تے اللہ نے جنت دا وارث بنا چڑھیا مگر فرعون بدبخت اوہی اوہیں ڈردا رہا اللہ نے او دے حصے اندر حضرت موسیٰ علیہ السلام دے تو دی تباہی لکھی ادی قرۃ عین لی ولک لا تقتلوا عسى ان ينفعنا او نتخذه ولدا وهم لا يشعرون اللہ فرماندے نے اپنی تدبیراں سوچ دے نے تے اللہ دی تقدیر مسکرا کے دی وهم لا يشعرون حضرت موسیٰ علیہ السلام دودھ نہیں پیندے کسے دائی دا روئی جاندنے بھوک دی وجہ کر کے اللہ تبارک و تعالی نے فرمایا وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلِ اللہ فرماندنے سے موسیٰ تے دائیاں دا دودھ پینا حرام کر دیتا موسیٰ جی دودھ نہیں پیندے کسے دائی دا دند گھٹ لینے نے دند بیچ لینے نے 10 ذرا ایمان نال موسیٰ جی دودھ پیندے نہیں یا پیون والا پیون دیندہ نہیں ہے اللہ فرمانے موسیٰ دودھ نہیں پینا کسے دائی دا اسی تینو دودھ پلانا ہے تے تیری اماں نہیں پلانا ہے کیوں اِنَّا رَاتُّ إِلَيْكِ وَجَائِلُوا مِنَ الْمُرْسَلِينَ موسیٰ دی امی اسی موسیٰ نو تیرے گود اندر لٹا دینا انو رسول بنا دیں گے
حضرت موسیٰ علیہ السلام دی بہن ویکھدیاں نے میرا دودھ نہیں پیندا کسے دائی دا آدیاں نے فقالت حل ادلکم علی اہل بیتی یکفلونہ لکم وہم لہو ناصحون۔ بی بی ایک عورت ہے جدا پتا میں جان لیا جی آنکھیں تو میں انہوں بلا لیا او دا دودھ تیرا بچہ ضرور پی لگے گا۔ سبحان اللہ۔ یہ آدیا نے تینوں کیوں پتا ہے کہ وہ دا دودھ پی لگے گا؟ یہ آدھی عورت ہے یہ دی بڑی خیر خواہ۔ انہوں نے شک پیا کہ اے اس عورت نو جان دیے جدا بچہ ہے۔ اس پھر حضرت موسیٰ علیہ السلام دی بہن نے دی وضاحت کی تھی آدھیا نے بیکو ملکہ معظمہ جیڑی عورت اس بچے نو دودھ پیے گی دی خیر خواہ کیوں نہیں بنے گی؟ انہوں پتہ جو ہے کہ فرعون دے مال وچوں انعام و اکرام دی حقدار ٹھہرائے گی۔ سبحان اللہ۔ یہ آدمی جا جلدی نال بلا کیا۔ حضرت موسیٰ علیہ السلام دی بہن دوڑ دوڑ کر کے خوشی دے نال دوڑ دوڑ کر کے گھر اندر آئیاں آدھی نے اماں اٹھ چل کم بن گیا ویرا کسے دا دودھ نہیں پیندا تے میں ملکہ معظمہ نو کر کے آئیاں اماں اٹھ چل کم بن گیا۔ اللہ اکبر، ویرے نو ملن دا موقع آ گیا۔ اللہ تبارک و تعالی نے موقع بنا دیتا ہے۔ اگر نہیں بیٹا اسی اشراف لوگ اسی دودھ ضرور پلا دینے مگر کسے دے گھرے جا کر کے دودھ نہیں پلایا کر دے۔ اللہ اکبر، بے قوم ایڈا رب دی ذات مان اور ناز ہے۔ آدھے جا بیٹا ملکہ معظمہ تے جا جا کر کے کہہ دے اسی نہیں پلانا کسے دے گھرے جا کر کے۔ اللہ اکبر، رب دی ذات ایڈا توکل ہے، رب دی ذات ایڈا اعتماد تے بھروسہ دے جا بیٹا جا کر کے کہہ دے ملکہ معظمہ ہے تے اپنی جگہ تے میرے رب نے تے میرے نال وعدہ کیتا ہویا ہے اِنَّا رَادُّ إِلَيْكِ وَجَاعِلُوا مِنَ الْمُرْسَلِينَ۔ موسیٰ دی امی گھبرانا نہیں ہے۔ سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام دے بہن جا کر کے عرض کر دیے بی بی او بی بی تے انہی آنکھ دیئے سیدہ آسیہ عرض کر دی ہے کوئی گل نہیں ہے میں آپ ٹر چلنی ہاں میرا بچہ دودھ پی لوے میں آپ ٹر چلنی ہاں۔ حضرت موسیٰ علیہ السلام دی اماں نو اللہ نے عرض کیتا اللہ نے فرمایا او موسیٰ دی امی ملکہ معظمہ مصر دی فرعون دی بیوی آ رہی ہے ایک کام تیرے ذمے تے ایک میرے ذمے لگے آئے ایک کام تیرے ذمہ میرے ذمہ جڑا کام تیرے چہرے تے زچگی دیا سارن کمزوری دی وجہ کر کے پلاٹ تے پلا پڑے تیرے چہرے تے تازہ خون دیا گردشاں میں دوڑا دیا گا جس ویلے موسیٰ آوے ہائے کہہ کر کے میرا لال کہہ کر کے بچہ نہ چکلویں اللہ اکبر تیرے دل نو تسلیاں سی آپ دینے ہاں اللہ اکبر تیرے دل نو تگڑا بھی سی آپ ہی کرنا ہے مضبوط کرنا ہے تیرے دل نو۔ حضرت موسیٰ علیہ السلام نو لے کر کے سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ آ رہی نے مالوں نکلیاں گلی اندر محلے اندر گھر دے اندر آ گئیاں۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام دی ماں صبر و استقامت دا پہاڑ بڑے ہوئے سیدہ آسیہ کر دیے بی بی تسی تے میں سلام ہی نہیں کیتا میں تواڈے ملکہ معظمہ مصر دی فرعون دی بیوی حضرت موسیٰ علیہ السلام عرض کر دیے جی میرے تائیں حکم کیویں آئے ہو اللہ اکبر۔ حضرت موسیٰ علیہ السلام دی اماں نو سیدہ آسیہ عرض کر دیے بی بی اے میرا پتر ہے جے تیرا دودھ پی لوے میں تیریاں نوکریاں کراں میں تیریاں خدمتاں کراں میں زر جواہرات تے ڈھیر لا دیواں میں سرکاری خزانے چو تیری تنخواہ مقرر کر دیواں۔
حضرت موسیٰ علیہ السلام نے اٹھا کر کے ماں نے دودھ پلایا کلیجے لگایا تے حضرت موسیٰ علیہ السلام اپنی اماں دا دودھ پیون لگ گئے آپ ایک میاں رب نے کیویں اپنی قدرتاں دے مظہر کیتے اللہ اکبر حضرت موسیٰ علیہ السلام دودھ پیندے نے اپنی اماں دا مگر ویکھ حضرت موسیٰ علیہ السلام دی اماں تے رب دیاں رحمتاں سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام دی اماں پتر اپنے نو دودھ پلاندی ہے مگر تنخواہ فرعون دے محل وچ لیندی ہے اینو کہندے نے رب الا لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین اوہ اللہ جنہیں پیدا کیتا ہے حکم بھی اودا چل دے تے ملک و ملک بھی